الحمد لله والصلاة والسلام على من لا نبي بعده نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم انفعنا بما علمتنا
وعلمنا ما ينفعنا وزدنا علما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واذكر في الكتاب مريم إذ انتبذت من أهلها مكانا شرقيا أو كما قال الله تعالى في مقام آخر وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِيهِ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي إِنَّا رَادُّوهُ إِلَيْكِ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ اللہ رب العالمین دی مختصر حمد و ثنا دے بعد درود و سلام امام الانبیاء امام کل فخر الرسل نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڑا سارے آندہ خطبہ جمعہ سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڑے واسطے ذریعہ نجات بنائے اور جو میں بیان کراں اللہ تعالیٰ میرے سمیت سبنانو سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے حضرات دی وقار اللہ دی توحید دی خاطر اس کائنات دے اندر بڑیاں بڑیاں قربانیاں پیش کیتیاں گئیاں لوگاں اپنا مال اپنی جان کاروبار وطن اور وقت سب کچھ قربان کیتا جتھے اللہ دی توحید دا علم پکڑ کر کے مرداں اپنے آپ نو پیش کیتا
اتھے خواتین نے بھی بہت بڑیاں قربانیاں دیتیاں اور اے ہوئی وجہ اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک دے اندر کئی ایک خواتین دا ذکر کیتے جڑیاں اللہ دیاں بڑیاں ہی پیاریاں بندیاں اللہ تعالیٰ دا اونا تے بہت بڑا فضل اور کرم وے کئی 100 سال گزر گئے نے لیکن اونا دا کردار اونا دی سیرت اونا دی زندگی قرآن دے 3 پاریاں دے اندر موجود ہے وجہ کیے اونا اللہ دے نال محبت کیتی مال کے کائنات دے دسے ہوئے احکامات تے عمل کیتا اے ہوئی وجہ قرآن اونا دی عزت اور عظمت دا شاہد بن گیا میں انشاءاللہ نہایت ہی اختصار دنل آج دے خطبہ جمعہ دے اندر اللہ والیاں عورتان دا ذکر کرانگا میری دعا ہے اللہ تعالیٰ میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور شرع صدر فرمائے توجہ کرنا اللہ دے قرآن نے انہا عورتان دا ذکر کنج فرمائے اللہ اکبر اللہ ویسے بھی اللہ تعالیٰ نے ایک قانون بڑھائے اگر جنت دے اندر نیکی کر کے مرد جا سکتے نے تے نیکی کر کے خواتین بھی جا سکتیاں نے اسلام دے اندر برابری مرد عورت نو اس بنا تے دیتی گئی ہے کہ او نیکی کرے عورت نو عزت اور وقار اسلام دی وجہ کر کے مل سکتے آؤ توجہ کرنا اللہ تعالیٰ نے اپنے قرآن دے اندر ایک عورت دا ذکر کیتے اللہ دا قرآن بیان کر دے توجہ کر دیا جانا غور کر دیا جانا الہ العالمین نے فرمایا پروردگار عالم دا قرآن اس بات دا اعلان کر رہے فرمایا اِذْ قَالَتْ مَرَأَتُ عِمْرَانَ رَبِّ إِنِّي نَذَرْتُ لَكَ مَا فِي بَطْنِي مُحَرَّرًا فَتَقَبَّلْ مِنِّي إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ اللہ اکبر اللہ مال کے کائنات اپنے قرآن دی اندر حضرت عمران دی بیوی حضرت حنہ دا ذکر کر رہے نے اللہ فرمان دینے جدو انہیں منت منی کہندی کی ربی انی نذرت لک ما فی بطنی اے عرشاں والے یا ربا میرے پیٹ دی اندر جو موجود ہے یعنی حضرت حنہ جدوں حاملہ ہویا نا رب دے سامنے ہاتھ چوکے دعاواں کر دیا نے اللہ سونے ہم ایک نظر مننا چانیا آؤ لوگو توجہ کرنا میری ماما پیڑا تشریف لے کے آئیاں میرے بزرگ دوست احباب تشریف لے کے آئے میری گفتگو نو توجہ دنال سماعت کر دیا جانا حضرت حنہ کی
کہندیاں نے اللہ میرے پیٹ دے اندر جو کچھ بھی موجود ہے میں تیری بندی نظر مننا چاہنیا میں تیرے سامنے التجا تے آرزو کرنیا اللہ جڑا بچہ عطا کریں گا میں تیرے رستے دے اندر وقف کر چھڑاں گی اللہ اکبر اللہ آج دی خواتین اور اونا خواتین دے اندر پرکیے او دعاواں کریا کر دیا سن یا اللہ بیٹا دیویں گا تیرے دین دا خادم بنا دیواں گیا اللہ بیٹا دیویں گا تیرے دین دا عالم تے کاری بنا دیواں گیا آج دی خواتین اے دی خواہش کیے اللہ پتر دیں گا ڈاکٹر بناواں گی انجینئر بناواں گی پروفیسر بناواں گی اللہ اکبر اللہ لیکن تیرے اور گناہ تے کردار دے اندر پرکے وے تیرے کردار دا کوئی ذکر کوئی نہیں کردہ انہاں تے کردار دا ذکر رب دا قرآن پیا کردائے اللہ اکبر اللہ این کر کے نظر منن تو بعد کہندیاں کینے إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ اللہ سنیا میریاں نظرانو سنن والا بھی تو ہے جانن والا بھی تو ہے ان کر کے بکتے ودا خمل آیا نا اللہ اکبر فلما ودعتها قالت ربی انی ودعتها انثى واللہ اعلم بما ودعت وَلَيْسَ الذَّكَرُ كَالْأُنثَىٰ وَإِنِّي سَمَّيْتُهَا مَرْيَمَ وَإِنِّي أُعِيذُهَا بِكَ وَذُرِّيَّتَهَا مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ اللہ اکبر اللہ ان کر کے پیدائش ہوئی نا بچی پیدا ہوئی عرشاں والے ربا میں تیرے کولوں پتر منگیا سی تو تی عطا کر دیتی نال کہندیاں نے عرشاں والے ربا جڑا کم پتر کر سکدے نے تیاں تے نہیں نہ کر سکدیاں تو جاننے اللہ اکبر اللہ مالکا تیاں تے باہر نہیں نکالیاں جاندیاں اللہ سنیا بیٹیاں باہر نکلے لوکاں دیاں گندیاں نظراں انہاں تے پیندیاں نے شاغم نے تیرے کولوں بیٹا منگیا سی لیکن تو بیٹی عطا کر دیتی ہے اللہ اکبر اللہ مالکاں تیریاں مرتیاں اسی تیریاں رداواں تے صابرے حضرت مریم علیہ السلام پیدا ہوئیاں نام مریم رکھ دیتا گیا اللہ اکبر اللہ ان حضرت مریم علیہ السلام پیدا ہون تو بعد والدہ دا طریقہ کار کیے ان کر کے رب دے سامنے ہاتھ چک لے اور کہندیاں کینے فرما دیا نے انی اعوذها بک وذریتها من الشیطان الرجیم اے عرشاں والیا ربا میں اپنی بیٹی نو تیری پناہ دے اندر دینیا شیطان دے شر کلو محفوظ فرمائی اللہ اکبر اللہ ایتھے ایک مسئلہ سمجھا جاواں جدو اللہ اولاد عطا کر دیوے جدو اللہ تعالیٰ بیٹی بیٹا عطا کر دیوے انہاں نو رب دی پناہ دے اندر دے دیا کرے اللہ دی قسم جدو بندہ رب دی پناہ دے اندر آ جاندے کائنات دی کوئی چیز نقصان نہیں پہنچا سکتی اللہ اکبر اللہ اور میرے محبوب علیہ السلام نے فرمایا لوگوں اپنے بچیاں تو دم کریا کرو اعوذ بکلمات
اللہ التامات من کل شیطان وخامہ۔ اللہ اکبر اللہ، تو خاڑے بچیاں نو کدے نظر بد نہیں لگے گی جدو دعا پڑھ کے دم کرو گے۔ اللہ اکبر اللہ، کیونکہ اس طریقے تے عمل جنہ کیتا اللہ تعالیٰ نے ہر قسم کی نظر بد تو محفوظ فرمایا۔ اللہ اکبر اللہ، ہن حضرت مریم آہستہ آہستہ جناب دی عمر بڑھ دی جا رہی ہے، زندگی دے ایام طے کر دیا جا رہی نے۔ اللہ اکبر اللہ، ایک وقت آیا حضرت زکریا علیہ السلام دی کفالت دے اندر آ گیا۔ رب دا قرآن بیان کر رہے وَقَفَّلَغَا زَكَرِيَّا كُلَّمَا دَخَلَ عَلَيْهَا زَكَرِيَّا الْمِحْرَابَ وَجَدَ عِندَهَا رِزْقًا قَالَ يَا مَرْيَمُ أَنَّى لَكِ هَذَا قَالَتْ هُوَ مِنْ عِنْدِ اللَّهِ۔ اللہ اکبر اللہ، این کر کے حضرت مریم علیہ السلام جناب حضرت زکریا دی کفالت دے اندر نے کفالت کر دیاں او کائنات دے او لوگوں، میں گل پناہ رب دی پناہ دی گل پیا کرنا توجہ کر دیاں جانا۔ جدو بندہ رب دی پناہ دے اندر چلا جاندے پھر بندے دیاں حفاظتاں رب کیویں کر دے، اللہ اس بندے تے مہربانیاں کیویں کر دے۔ ایک دن حضرت زکریا کھانا لے آنا بھول گئے نا، وقت کافی گزر گیا۔ اللہ اکبر اللہ، این کر کے یاد آیا نا، دوڑے دوڑے آئے، آ کر کے حضرت مریم نو بیکھیا نا۔ وہ کائنات دے لوگو، آج میں تہاڈے سامنے عقیدہ توحید بھی بیان کرنا چاہنا وا، ننی مریم دا عقیدہ بھی بیان کرنا چاہنا۔ حضرت زکریا نے آ کر کے دروازہ کھولیا نا، اینڈ کر کے بیندے کی نے سامنے بے موسم نے پھل پہ ہوئے نے واجہ دائندہ غارد کا حضرت مریم کو لو سوال کر دنیا مریم انا لکی غادا، اے مریم دسنا پھل کتھوں آئے نے۔ اللہ اکبر اللہ، کیونکہ ماں نے رب دی پناہ دے اندر دیتے۔ حضرت مریم بول کر کے دیا نے قالتے ہوا من عند اللہ اکبر اللہ، اے میرے رب نے دیتے نے۔ اللہ دی قسمیں چھوٹی جی عمریں، بہت زیادہ کوئی عمر والیاں نہیں، بچپانا عمریں، بچگانا عمریں۔ اللہ اکبر اللہ، عقیدہ توحید کتنا مضبوط ہے، عقیدہ توحید کتنا پختہ ہے۔ اے نکیا پلاں باپے نے پیج چھڑے، اے نکیا پلاں مدار تو آگئے، پلاں دربار تو آگئے۔ اللہ اکبر اللہ، خاقہ ایک دربار دا نام لے آئے، جس دربار ورگا کائنات دے اندر دربار کوئی نہیں۔ اللہ دا نام لے آ، میں نو رب نے پالا تاکیتے نے۔ اللہ اکبر اللہ، ننی مریم دا عقیدہ مضبوط بیک کر کے حضرت زکریا دی دل بھی اینڈ کر کے پارا آیا، زبان تے جملے آئے، کہیں دینے عرشاں والے ربا جب مریم نو بے موسم پھل کھلا چھڑنے، جب مریم نو بے موسم پھل کھلا سکنے، تب زکریا نو بے موسم پھل بھی عطا کر سکنے۔ اللہ اکبر اللہ، وہ جدو عقیدہ مضبوط ہوئے نا، اللہ دی قسم رب رنگ تے پاگلا دیا کر دے۔ حضرت مریم علیہ السلام دن گزر دے گئے، ایام گزر دے گئے۔ میں بات میں اختصار سے نل بیان کرنا چاہنا، ایک وقت آیا
حضرت مریم نے جوانی دے اندر قدم رکھیا وہ کائنات دے لوگوں میریاں پیڑاں بھی آئیاں کھون گیا آج جناب آج دی لڑکی بھی جوانی دے اندر قدم رکھ دیے بی بی مریم دا قدم جوانی دے اندر رب دا قرآن اونا چیزاں دا ذکر کر رہے فرمایا سونیا محبوبہ اعلان کر دیو باتیں قرآن کتاب مریم اذن تبدت من اخلیقا مکان الشرقیہ فتخذت من دونہم حجابا فارسلنا الیہا روحنا فتمثل لہا بشرا سویا قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا قال انما انا رسول ربک لاغب قال انما انا رسول ربک لاغب لک غلام زکیا قالت انا یکون لی غلام ولم یمسسنی بشر ولم اک بغیا اللہ اکبر اللہ سونے درہ مریم دا قصہ تینا لوگا نو سنانا انہا تے سامنے ذکر کرنا این کر کے علیحدہ حضرت مریم موجود نے اللہ دی طرفوں پہ جیا ہویا فرشتہ حضرت جبریل علیہ السلام آئینا اللہ اکبر اللہ آج کر کے میرے محبوب علیہ السلام دے فرامین دے مطابق حضرت جبریل علیہ السلام انسانی شکل دے اندرے حضرت مریم دے سامنے آئے نا تے حضرت مریم پتا کی کہیں دیا نے او غیر محرم نو بیک کر کے حضرت مریم دی زبان نے جنبش پکڑی حرکت دے اندر آئی بول کر کے کہیں دیا نے قالت انی اعوذ بالرحمن اللہ اکبر اللہ وہ چڑی گل ماں نے بچپن دے اندر رب دے سامنے کیتی سی آج بیٹی جوان ہوئی ہے تے بیٹی دی او ہوئی گلہ کر دی پئیے حضرت مریم کے دیا نے خدا دی پناہ رب دی پناہ وہ جا اللہ دیا بندیا چلا جا میں تیری شکل نہیں دیکھنا چاہتی میں غیر محرم نو تک نہیں چاہتی اللہ اکبر اللہ رب دا واسطہ پاندیاں نے کہ دیا نے اگر تیرے دل دے اندر رب دا ڈر تے چلا جام فرشتہ بول کر کے کہتے انما انا رسول ربک لاغب لک غلام زکیا مریم میں کوئی انسان نہیں میں تے رب دا بھیجیا ہویا قاصد ہاں مریم میں تے تینوں بیٹے دیاں خوشخبریاں دین واسطے آیا تے حضرت مریم کہندیاں نے قالت انا یکون لی غلام ولم یمسسنی بشر ولم اک بغیا حضرت مریم کہندیاں نے او مینوں کنے بیٹا دیویں گا مینوں تے رب نے میری تے شادی بھی کوئی نہیں ہوئی نہ میں کسے نال بدکاریاں کیتیاں نے دس بیٹا کیویں پیدا ہوئے گا اللہ اکبر اللہ تے فرشتہ بول کے کہندا قال کذالکی قال ربکی هو علی خین ولنجعلہ آیۃ للناس ورحمۃ منا وکان امرا مقضیا
فرشتہ کہندے رب دیاں مردیاں نے وہ اپنیاں نشانیاں بکھانا چاندے اللہ اکبر اللہ دی قسم کو توحیدی نکتہ بیان کر کے جانا چانا اگر تیرے درد عقیدے دے اندر خرابیاں تے اپنے عقیدے نو درست کر لے اللہ اکبر اے فرشتہ کہندا رب اپنی نشانی بکھانا چاندے کی نشانی بکھانا چاندے ایک انوکھا کم کر کے بکھانا چاندے کی انوکھا کم کر کے بکھانا چاندے وہ باپ موجود ہون تے بیٹے پیدا ہوئی جاندے نے بیٹیاں پیدا ہوئی جاندیاں نے لیکن اللہ فرماتے نے مریم آج میں بغیر باپ تو تیرے پیڑ دے اندروں عیسیٰ نو پیدا کرنے اللہ اکبر حضرت عیسیٰ علیہ السلام دی پیدائش ہوئی وہ کائنات دے لوگوں ایڈی با عزت تے با شرم عورت تے ایڈی با حیات تے با غیرت عورت تے ایڈیاں خیامہ والی عورت تے این کر کے جدوں وقت ایام آئے نا جناب ودا خمل دا وقت آیا نا حضرت مریم بڑیاں پریشان نے اللہ دی توحید تے ایمان رکھن والیاں اللہ دی توحید تے یقین رکھن والیاں لیکن موقع ایسا بڑھ گیا ہے سامنے لوگاں دا سامنا کرنا پینے تے حضرت مریم علیہ السلام کی دیا نے قالت یا لیتنی متو قبل غدا وکنت ناسیا منسیا کاش اس دل تو پہلا میں ختم ہو چکی ہندی میرا نام ہی مک گیا ہندا مٹ گیا ہندا اللہ اکبر وہ پتہ جنہ کائنات والے جڑے عزت والے لوگ ہویا کر دینے انہ دی عزت دے خرف کوئی آجے تینا دا جینا مشکل ہو جان دے حضرت مریم بڑیاں پریشان نے تے اللہ نے آسمانہ تو تسلیاں دیتیاں اللہ فرما دنو میری بندی جدوں تیرے سامنے لوگ سوال کرنا جدوں تیرے سامنے لوگ کوئی گل کرنے اپنی ماں والی گل دہرا دی انہیں کیا سی انی نظرت لکا نافی بدنی تے تو بول کے کہہ چھڑی پاکولی انی نظرت للرحمن صوما میں تے اپنے رب دے واسطے خاموشی دا رودا رکھے میں کچھ نہیں بول سکتی اللہ اکبر قوم والے لوگ کہتے نے مریم ایک تے ایڈا بڑا برائی دا کارنامہ انجام دے دیتے دوسرا کہنی میں ہن بولنا کوئی نہیں اللہ اکبر حضرت مریم چل دیاں آیا نا اینڈ کر کے اپنے بیٹے حضرت عیسیٰ نو اٹھائے اللہ اکبر جڑیاں اللہ والیاں عورتاں ہویا کر دیاں نے وہ جنہ دا ایمان رب دی ذات تے ہویا کر دے جڑیاں رب دی توحید تے کامل یقین رکھن والیاں اللہ دی قسم کائنات دا رب انہاں دی عزت تے عظمت دا دفاع کر دے فآتت بیگی قومہا تحملہ قالوا یا مریم لقد جئت شیئا فدیا یا اخت ہارون ما کان ابوک مرا سوء وما کانت امک بغیا فاشارت الی قالوا کیف نکلم من کان فی المہد صبیا قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا اللہ اکبر
اکبر اللہ این کر کے حضرت عیسیٰ نو چکے چل دیاں قوم تے والے آئیاں نا قدم اپنے گاؤں وال بڑھا دیاں نے دل پچھے نو جان دے اللہ اکبر اللہ سنیا کیڑے منہ نال جاواں گی لوگ سوال کرنگے مریم کی کر کے آئیے اللہ اکبر اللہ تو بدکاریاں کر لیاں نے بڑی جناب رب دے سامنے چکن والی رو دے رکھن والی اللہ اللہ کرن والی تے کیڑا کم کر کے آ گئیے ربا سنیا کی جواب دے مانگی اللہ اکبر اللہ آسمانہ تو آواز آئی میری بندی جے تم میری خاطر انہوں کو جو برداشت کیتے تے میں میتے ربانا میں میتے مہربانا میں میتے قادرہ میں جو جانا کر کے بکھا دینا وا اللہ اکبر اللہ مریم پریشان خون دیاں لوڑا کوئی نہیں اللہ اکبر اللہ این کر کے قوم تے سامنے پہنچیاں نا تے قوم دے لوگ سوال کر دینے یا اختا ہارون ماں کانا ابو کی مرا سوئیوں وما کانت ام کی بغیاں اے غرون دیے پینے ایک کڑا کم کر دیتا ہے نا تیرا باپ انج دا سی تے نا تیری ماں انج دی سی اللہ اکبر اللہ چنگے ماں پیاتے جناب جڑی اولاد خویا کر دیئے کوئی برا کم کرے تے لوگ کہندے نے کیویں دا بن گیا ہے ایک کتے تے چلا گیا ہے ایدہ تے نہ باپ انج دا سی نہ ماں انج دی سی کتے تے چلا گیا ہے اے کوئی سوال قوم دے لوگاں کیتا مریم تیرا بابا بڑا نیکے تیری امی بڑی نیکے او تیرا پائی بڑا نیکے لیکن کیڑا کم کر کے آ گئی ہے اللہ اکبر اللہ حضرت مریم خاموش نے این کر کے حضرت عیسیٰ والے اشارہ کیتا کہندیاں کی نے پا اشارت الی ادھر حضرت عیسیٰ والے اشارہ کیتا نا ایک قوم والے لوگاں دا غصہ بد گیا ایک کہندے نے ایک تے اتنا بڑا گناہ کر کے آ گئی دوسرا خون بچے والے اشارہ کر دی پئیے بچہ بول کے دسے گا اللہ اکبر اللہ کہندے نے قالو کیف نکلم من کان بالمہدی صبیا مریم پاگل تے نہیں ہو گئی ایک جم دے بچیاں کدے کلام نہیں کیتا جم دے بچے کدی نہیں بول دے ایک میں بولے گا اللہ اکبر اللہ انہاں دے جملے باتیں جا رہے نے یہ اپنیاں زباناں نو ہور دراد کرتے جا رہے نے حضرت مریم دی عزت دے گلاں پہ کر دینے آسمانہ تو آواز آئیو بول میرا عیسیٰ پیغمبر بولے ہن تیری ماں دی عزت دا مسئلہ آگے تیری ماں دی حرمت دا مسئلہ آگے تیری ماں دے تقدس دا مسئلہ آگے اللہ اکبر اللہ ماما دا دل دکھان والے ہو ماما تو گالیاں کڈن والے ہو رب نو ماں دی عزت نال کنا پیارے اللہ گودی دے اندر لیٹے ہوئے بچے نو حکم فرمان دینے وہ بول میرا عیسیٰ بولے حضرت عیسیٰ بولے بول کر کے کہتے نے قال انی عبداللہ اللہ اکبر اللہ وہ چپ کر جو قوم دے لوگوں اپنیاں زبانہ نو بند کر لیو اپنیاں زبانہ تے کنٹرول کر لو جڑیاں تسی گلاں کر دے پیجے غلط گلاں کر دے پیجے میں تے اللہ دا بندہ میں تے اللہ دا بندہ میں تے اللہ دا بندہ آتا نی الکتاب وجعلنی نبیا میرے رب نے میرے تے کتاب بھی نازل کرنی ہے میں نو نبی بھی بنانے اللہ اکبر اللہ وہ کائنات دے لوگوں جڑیاں عورتاں اللہ والیاں اللہ نے انہاں دا ذکر اپنے تیاں پاریاں والے قرآن دے اندر کر چھڑے اللہ اکبر اللہ ہے کوئی میری پین جڑا پڑا کردار انجدہ بڑھاوے اپنی عزت نو سنبھال کر کے رکھے کل حضرت مریم دنال جنت دے اندر پڑوس مل جائے حضرت مریم دنال جنت مل جائے اللہ اکبر اللہ ایک ہور
ہور ماں دا ذکر کرا، ایک ہور اللہ والی دا ذکر کرا، این کر کے نمرود دا دور، اللہ اکبر، اللہ فرعون دا دور، این جناب میرے آقا علیہ السلام نے فرمایا توجہ کر دیا جانا، حالات کی نے فرعون نجومیات دے کہنا دسیا، وہ فرعون تیری بادشاہت دے اندر ایک ایسا بچہ پیدا ہونے والے جڑا آ کر کے تیری حکمرانی تے تیری بادشاہت نو ختم کر دے گا۔ اللہ اکبر، اللہ انہیں جناب کی کیتا جڑا بچہ پیدا ہوندے انہوں قتل کرا چھڑ دے۔ اللہ اکبر، اللہ اہل کر کے لوگ جناب بڑے پریشان نے، بڑے غمزدہ نے، بنی اسرائیل دے لوگاں نو قتل کیتا جا رہے، شہید کیتا جا رہے۔ ادھر جناب کائنات دے لوگاں احتجاج کیتا، انہیں انج کیتا ایک سال دے اندر جناب بچیاں نو زندہ رہن دیتا جاندے، ایک سال دے اندر بچیاں نو قتل کر دیتا جاندے۔ اللہ اکبر، اللہ ہن دل دے اندر سوال پیدا ہوندے کہ اللہ نے حضرت موسیٰ علیہ السلام نو پیدا کیتا، اس سال دے اندر پیدا کیتا جس سال دے اندر بچیاں نو قتل کیتا جاندا سی، یا اس سال دے اندر پیدا کیتا جس سال دے اندر زندہ رکھیا جاندا سی۔ ہاں حضرت موسیٰ نو مفسرین نے لکھے اس سال دے اندر پیدا کیتا جس سال دے اندر بچیاں نو قتل کیتا جاندا سی۔ اللہ اکبر، اللہ فرماندے نو میرا موسیٰ پیغمبر اساں تینو پیدا کر کے تیرے سر تے نبوت دا تاج رکھنے، فرعون جو دلاں دے کر لوے، جو مرضیاں کر لوے، لیکن اساں تینو تیرے سر تے نبوت دا تاج رکھنے۔ اللہ اکبر، ادھر حضرت موسیٰ علیہ السلام دی والدہ امید دے نال ہوئیاں نا، پریشانیاں لگ گئیاں، عرشاں والیا ربا کی بنے گا، این کر کے میرے آقا علیہ السلام دے فرامین دے مطابق مفسرین دے مطابق حضرت موسیٰ علیہ السلام دی پیدائش دا وقت آیا، ماں بڑی پریشان ہے، عرشاں والیا ربا ادھر بیٹا پیدا ہوئے گا، ادھر فرعون دے جلاد سپاہی آنگے نو قتل کر کے رکھ دینگے، مالکہ میرے کلت برداشت نہیں ہوندہ میرے بیٹے نو قتل کیتا جائے، وہ کڑی ماں برداشت کر دیو دے سامنے، وہ دے بیٹے دی گردن تے تلوار چلائی جائے۔ اللہ دی قسم نہ کہہ دیئے میں مر جاواں پر میرے پتر نو کچھ نہ ہوئے، میرے لاد نو کچھ نہ ہوئے۔ ادھر اللہ تعالیٰ نے رحمت کی تھی، حضرت موسیٰ دنیا تے آئے نام، ادھر خبراں پہنچ گیاں، پھلاں کر دے اندر بچہ پیدا ہوئے نا، فرعون دے جلادے سپاہی انج کر کے آگے۔ اللہ اکبر، ادھر آسمان والے رب نے حکم دیتا، اے موسیٰ انج کرنا، اپنے بیٹے نو صندوق دی اندر ڈال لے اور انو جا کر کے دریا برد کر دے۔ اللہ اکبر، مالکہ تے او دن علمی بڑا کام ہے جو فرعون دے جلاد سپاہی آنگے میرے بیٹے نو قتل کر کے چلے جانگے، انہا قتل کیتا ہوئے گا، کٹ دکھ ہوئے گا، لیکن مالکہ میں اپنے خطی اپنے بیٹے نو پانی دے اندر کے میں سوٹ سکنیا، یہ تے میرے کلوں برداشت نہیں کھندا۔ اللہ اکبر، وہ کہنا دے لوگو جدو بندہ رب دا ہو جاندے رب بڑیاں حفاظتاں کر دے، آسمانہ تو آواز آئی توجہ کرنا، رب دا قرآن کہہ رہے اللہ فرماندے نے اوحینا الی ام موسیٰ ان ارضعیہ فاذا خفتی علیہ فالقیہ فی الیم ولا تخافی ولا تحزنی انا وَجَائِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ۔ اللہ
اللہ اکبر اللہ نہیں ام موسیٰ تو انج کرنا اپنے بیٹے نو درجہ برد کر دے اللہ اکبر اللہ میں رب تیرے نال وعدہ کرنا انا ارادوہ الیکی میں رب تینو تیرا پتر لٹاواں گا اللہ اکبر اللہ کلا تیرا بیٹا تینو نہیں لٹاواں گا بلکہ ایدے سر سے نبوت دا تاج بھی پہناواں گا اللہ اکبر اللہ رب نے تسلیاں دیتیاں این کر کے بیٹے نو صندوق دے اندر بند کیتا بیٹی نو کہندے نے جا پتر اینو دریا دے اندر این کر کے لہراں دے حوالے کر دینا این دریا دے اندر چھوڑ دیتا گیا وہ کائنات دے لوگو نال ماں کہندی ہے پتر نال نال جاندی جا ویکھ پائی دا صندوق کدھر نو جان دے اللہ اکبر اللہ ماں دی ممتینا رب دیاں تسلیاں دے باوجود بھی ماں دی ممتا کنی بے قرارے اللہ اکبر اللہ جا ویکھ میرا پتر تیرے ویر دا صندوق کتے جان دے این کر کے پین دیوانہ وار نال نال دوڑ دی جا رہی ہے کتے میرے ویر نو کچھ نہ ہو جائے کتے میرے ویر نو کچھ تکلیف نہ آ جائے وہ کائنات دے لوگوں پین اپنے پراواں نال پیار بڑا کریا کر دیاں نے انہاں نو اپنے ویراں نال محبتاں انوکھیاں ہویا کر دیاں نے اللہ اکبر اللہ اتے ویر نے جڑے پینا نو برداشت نہیں کر دے انہاں نو دھکے مار کے کروں نکال چھڑ دینے لیکن پینا ویراں تو صدقے جان والیاں واری جان والیاں اللہ اکبر اللہ سسرال دے اندر رہندیاں ہویا اگر کوئی بندہ ویر دے خلاف بات کر دے پین کنو برداشت نہیں ہوندہ کہندی چوپ کر جا میں نو جو کہنا مردی کہہ لے لیکن میرے ویر نو کچھ نہ کمی میرے ویر ورگا تے کسے دا ویر کوئی نہیں اللہ اکبر اللہ ادھر صندوق چلدا فرعون دے محلات دے قریب پہنچیا نا اللہ حضرت ام موسیٰ علیہ السلام نے بہن نو جڑا بھیجئے اخت موسیٰ دے دل تے خور ضرب لگی اللہ جڑیاں چیزاں تو بچ دے سا او کم ہو گیا دوڑ کر کے آئیاں آ کر کے کہندیاں نے اماں بڑا خراب کم ہو گئے ویر دا صندوق تے فرعون دے شاہی محلہ تک پہنچ گئے اللہ اکبر اللہ ماں بھی بے قرار ہویاں اللہ اکبر اللہ پھر رب دا وعدہ یاد آ گیا انہیں موسیٰ پریشان نہ ہو میں تیرے پتر نو لٹاواں گا ادھر جناب فرعون دی بیوی حضرت آسیہ رضی اللہ تعالی عنہا ان کر کے سیر واسطے باہر نکلیاں نے بیندیاں کی نے ایک صندوق انہا صندوق نکالیا ان کر کے جناب کھولیا نا ویچے کو خوبصورت بچہ لیٹیا ہوئے اللہ اکبر اللہ انج بیک کر کے کہندیاں نے سبحان اللہ رب نے کتا سونا لال بنائے این کر کے چکیا نام فرعون دے قریب لے کر کے گئیاں نا تے کہندیاں نے اے میرے سر دے تاج کیوں نہ ہوئے نو اپنا پتر بنا لئیے ساڑھے کھلے اولاد کوئی نہیں اللہ اکبر لو پتا جنہ کائنات والے او فرعون کونے جڑا اپنے آپ نو آنا ربکم العالی کہن والا اپنے آپ نو بہت بڑا رب کہن والا لیکن اولاد کوئی نہیں اللہ اکبر اللہ اے دے تو پتا چل دے اولاداں دا اختیار صرف اور صرف رب دے کولے این کر کے فرعون کہندے مینوں تے انج لگ دے اے او ہوئی بچہ جنے میری بادشاہت نو ختم کرنے بی بی آسیہ کہندی اے او میرے سر دے تاج ایویں غلط سوچ دے رہندے ہو ایویں غلط سوچ دے رہندے ہو انج نہ کرو اے لال بڑا سونا اسی اپنا پتر بنا لواں گے اللہ اکبر اللہ مفسرین نے لکھے ایک دن حضرت موسیٰ این کر کے فرعون دے پیڑ تے بیٹھے نے تے زور نہ لے دی داڑی نو پکڑ لیں دینے اللہ اکبر اللہ تے انو پھر خدشہ ظاہر ہویا یہ تے او ہوئی بندہ ہے جڑی میری بادشاہت نو ختم کرے گا انہیں پھر آسیہ نو کیا حضرت آسیہ کی دیا نے چھاڑ تو غلط فہمی دے اندر مبتلا ہے ایڈا سونا بچہ پلا ساڑے کلوں قتل کی
کیتا جاندے اللہ کو اکبر اللہ ادھر حضرت موسیٰ روئی جا رہے نے روئی جا رہے نے روئی جا رہے نے پتہ جنہ کائنات والیو بندہ جن مردی دکھ برداشت کر لوے انی دیر تک چین نہیں آندہ جنی دیر تک ماں دی گود میسر نہ آئے ماں دی گودی نہ مل جائے اللہ کو اکبر اللہ بڑیاں پیار کرنوالیاں آئیاں بڑیاں جناب آئیاں چک کے حضرت موسیٰ نسین اللہ دیاں نے متھا چم دیاں نے اللہ کو اکبر اللہ پیار کر دیاں نے پر موسیٰ چپ نہیں کر دے موسیٰ چپ نہیں کر دے بجا کیے وہ جڑا پیار ماں دی مامتا تو مل دے کسے کو نہیں مل سکدا اللہ کو اکبر اللہ آسمانہ تو آواز آئی میرا موسیٰ خور رو جنہ اچھی روے گا انہا چھیتی ماں مل جاوے گی اللہ کو اکبر اللہ حضرت آسیہ کے دیا نے اے میرے سر دے تاج ذرا جلدی کرنا بچے واسطے دودھ دا انتظام کیتا جائے این کر کے شہر دیندروں دائیاں منگائیاں گیا لیکن حضرت موسیٰ نے کسے دا دودھ نہیں پیتا کون نہیں پیتا اللہ فرما دن میرے موسیٰ میں تیری ماں نال وعدہ کیتے انا رادوہ الیکی رادوہ الیکی انہیں موسیٰ پریشان خون دیا لوڑا نہیں میں تیرے بیٹے نو واپس لٹا دیوانگا اللہ کو اکبر اللہ ادھر جنابے اخت موسیٰ بھی قریب کھڑیاں نے تے بول کر کے کہیں دیا نے اگر تسی کہوں تے میں تو خانو ایک دائی دساں جڑی دائی دا دودھ بچہ ضرور پی لوے گا اللہ کو اکبر اللہ ادھر نہ گل کیتی نہ کیا سانو ایڈریس دسیا جائے اے ایڈریس دسن تو بعد دوڑ کر کے کر دی اندر چلیاں گئیاں تے جا کر کے کی دیا نے اماں ویر تے دودھ نہیں پی ریا وہ تے زد کر رہے میں اپنے کر دا ایڈریس دے کے آ گئیاں اللہ کو اکبر اللہ ادھر جنابے فرعون دے قاصد آئے موسیٰ علیہ السلام نو کہیں دینے ساڑا بادشاہ تینو بلا رہے ساڑا بچہ دودھ نہیں پی ریا سانو لگ دے تیرا دودھ بچہ پی لوے گا اللہ کو اکبر اللہ توجہ کرنا رب دی ذات دے اللہ دی بندی دا ایمان کتنا مضبوط ہے اللہ کو اکبر اللہ ایک کہہ لگیاں اگر تو کھاڑا بچہ نہیں پی ریا تے میں کی کرا میں تو کھاڑے بادشاہت دے جناب دروازیاں تے نہیں جا سکدی اگر بچے نو دودھ پلانے تے میرے گھر لے کے آنا پہے گا اللہ کو اکبر اللہ خواہ میں صدقے جاوا قربان جاوا ہن توجہ کری میرے آقا نے جدوں واقعہ بیان کیتا نا میرے آقا دے چہرے تے ہلکا جیا تبسم آیا آقا مسکرا کے فرمان دینے اللہ کو اکبر اللہ اگے چل کے بات بیان کرانگا انہا جناب حضرت موسیٰ نو چکیا تے حضرت موسیٰ علیہ السلام دی والدہ تک پہنچا دیتا اللہ کو اکبر اللہ والدہ نے چکیا تے بوسا دیا این کر کے حضرت موسیٰ علیہ السلام نے پیار کیتا دودھ پلایا حضرت موسیٰ نے پینا شروع کر دیتا انہا حضرت موسیٰ دی تنخواہ مقرر کر دیتی گئی میرے آقا فرمان دینے وہ کتنی خوش نصیب موسیٰ اپنے بیٹے نو دودھ بھی پلا رہی ہے تے تنخواہ بھی لی جا رہی ہے اللہ کو اکبر اللہ رب نے وعدہ کیتا سینا رادوہ الیکی وجائلوہ من المرسلین اللہ کو اکبر اللہ اللہ تعالیٰ دی ذات دے ایمان اور عقیدہ پختہ ہوئے اللہ دی قسمیں اللہ تعالیٰ مرادہ نو پوریاں کر چھڑ دے
ہویا پھر کی اللہ اکبر اللہ حضرت موسیٰ علیہ السلام نے اپنی ماں دے دودھ پیتا اللہ اکبر اللہ اللہ تعالیٰ نے نبی بھی بنایا میں جڑی گل بیان کرنا چاہ رہا سا تسا احباب نو دسنا چاہ رہا سا اپنیاں ماما بہناں نو پیغام دینا چاہ رہا سا لوگو جدو بندے دا کردار ٹھیک ہوئے کائنات دا رب ایویں حفاظتاں کر دے اللہ تعالیٰ ایویں عزتاں عطا کر دے ویکھو نا حضرت موسیٰ علیہ السلام دی والدہ کتنی پریشان سی فرعون دے جلاد میرے بیٹے نو قتل کر دینگے کی بنے گا اللہ اکبر اللہ لیکن رب نے تسلیاں دیتیاں انہاں تسلیاں تے یقین کیتا رب نے بیٹا بھی دے دیتا بیٹے تے سر تے نبوت دا تاج بھی رکھ دیتا اللہ اکبر اللہ میں دعا کرانگا اللہ تعالیٰ ساڑیاں ماما پہنا دا بھی ایمان اجدہ بڑھا دے وے ساڑیاں ماما پہنا بھی اللہ والیاں بڑھ جان پر کی کریے ساڑے کر دے اندر بڑا مسئلے تے مسائل اللہ اکبر اللہ ساڑیاں ماما پہنا ساڑیاں بیٹیاں جنہاں نو چاہی دا سی قرآن دا مطالعہ کر کے حضرت مریم دی سیرت پڑھ دیاں قرآن دا مطالعہ کر کے موسیٰ دی سیرت پڑھ دیاں قرآن دا مطالعہ کر کے حضرت آسیہ دی سیرت پڑھ دیاں قرآن دا مطالعہ کر کے جناب نیک خواتین دی سیرت پڑھ دیاں انہاں ساڑیاں پہنا نے انہاں ساڑیاں بیٹیاں نے انہاں ساڑیاں ماما نے قرآن دے بجائے ڈائجسٹ پڑھنا شروع کر دیتا ناول پڑھنا شروع کر دیتا نتیجہ کی نکلیا جناب نتیجہ کی نکلیا ساڑی عزت بدارہ دے اندر رل گئی ساڑی غیرت دا جنادہ بدارہ دے اندر نکل گیا سر عام نکل گیا میں دوستو احباب نو دعوت دیواں گا آگ قرآن تیاں پارے والا میری تیری عزت دا رکھوالا بن کے آئے میری تیری عزت دا محافظ بن کے آئے اپنی بیٹی نو اپنی پہن نو اپنی ماں نو قرآن دے کہ اگر پڑھنا ہی تے قرآن پڑھ جدے اندر اللہ تعالیٰ نے نیک خواتین دے ذکر کیتے نے سورہ نور دے جدی تلاوت کرے جدہ ترجمہ پڑھے جدی تفسیر پڑھے اللہ دی قسم تیرے معاشرے دے اندروں برائیاں ختم ہو سکدیاں نے گناہ ختم ہو سکدے نے میں اپنی ماما پہنا دے کے بھی گزارش کرانگا چھوڑ دیو ناول ڈائجسٹ پڑھنے ناتا جوڑ لو قرآن پاک دنل اے کوئی وجہ آج دی عورت ذلیل و رسوا ہوگی آج دی عورت ویکھ لو جا کر کے پوسٹر لگے نے مسلمان دیاں بیٹیاں دے برخنات تصویر پیش کیتی جا رہی ہے مسلمان دی بیٹی دی جناب انج کر کے میڈیا تے انہوں غلط طریقے دنال پیش کیتا جا رہی ہے مسلمان دی بیٹی نو اللہ اکبر اللہ وجہ کیے وہ معزز تھے سمانے میں مسلمان ہو کر ہم خار ہوئے تار کے قرآن ہو کر اسی ذلیل و رسوا ہو گئے قرآن نو چھوڑ کر کے مسلمان دی بیٹی مسلمان دی عزت اے دی ول غلط نظرانل بدماش عیاس دیکھ رہنے اے دی عزت نو تار کرن تے تلے نے وجہ کیے ساڑھے اندروں غیرت ختم ہوگی ایمانی غیرت مک گئی آؤ لوگو دعوت دینا چاہنا اپنے کران دا ماحول درست کریے اپنیاں بیٹیاں نو اپنیاں پہنا نو اپنیاں ماما نو اپنیاں بیویاں نو قرآن دے وال توجہ دلائیے اللہ دی قسم جنہ قرآن دے نال تعلق مضبوط ہوئے گا اللہ دنیا آخرت بہتر کر دے گا اللہ تعالیٰ جو کچھ سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے فآخر دعوانا الحمدللہ رب العالمین